ماں کتنا عظیم رشتہ ہوندہ ہے، پوچھو نہ بھائی فیصل کو لو، ماں کتنا عظیم رشتہ ہوندہ ہے، کیونکہ ماں جیا دردی نہ دنیا تے کوئی ہے بھائیو، ماں جیا دردی نہ دنیا تے کوئی ہے، ایتی ہوئی جاندہ ہے ماں جدی موئی ہے، اور قدر ماں دی پوچھ جا اس کو لو جنہیں مانی ٹھگڑی چھان آئی، صدا روے دکھان دی دپاں تے سڑدا جدے سر تے صدیقی مان آئی، تے ماما ٹھڈیاں چھاواں سچ یاد نے لوگ سیانے، جدوں اے سایہ سر تو ڈھل جائے نہیں رہندے ہوش ٹھکانے، تے ماں جیا گھر چھاویں بوٹا تے کدرے نظر نہ آوے، ماں دیا پیراں تھلے جنتی رب نبی فرما۔ کملی والے آقا نے فرمایا جڑا ماں دے پیر چم دے او سمجھے کہ جنت دے دروازے دی چوکاٹ پیا چم دے، میرے ویرو ماں دے پیر چمنا جنت دے دروازے دی چوکاٹ دے چمن دے برابر ثواب ہے۔ واہ کملی والے تو ماں دی کتنی فضیلت دسی ہے، کتنی برکت دسی ہے میرے دوستو۔ نبی پاک دا دربار ایک مائی آ گئی، کملی والے نے فرمایا غلامو ادھے استقبال واسطے کھڑے ہو جاؤ، رسول اللہ نے ماں دے بہن واسطے مزمل دی چادر وچھا دیتی، غلام کہنے نے کملی والے دے قریب آئی، نبی پاک دے متھے تے پیار دین دیئے، کملی والے دے کول بہ گئی، کملی والے انج بہ گئے جویں کوئی نکا وڈے کول ادب نال بہندا ہے، نبی پاک نال گلاں کر دی رہی، جدوں اٹھ کے جان لگی کملی والے اٹھ کے نال ٹر پے، جاندی واری نبی پاک نو موڈے تے تھاپڑا مار دیئے، جدوں چلی گئی غلاماں نے کیا کہ شانہ والی کون ہے جڑی آپ نو چم دی بھی رہی ہے، آقا آپ نے چادر دے بہن دی بھی دعوت دیتی ہے، کملی والے جڑی آپ نو تھاپڑے مار دی رہی ہے، نبی پاک نے فرمایا غلاموں جان دیو کونو، اے آن والی میری سکی ماں نہیں، اے میری رضائی دی ماں میں، ادا نا حضرت حلیمہ سادیہ وے، انہیں بچمن وچ میں نو دودھ پلایا وے، اج میرے کو لائی سی، اگر اس چادر کو لو ود کے بھی کوئی چیز ہوئے یا میں ماں دیا پیراں وچ وچھا دے میاں۔ کملی والے آقا نے دسی ہے کہ ماں دی بڑی شان ہے، میرے دوستو توجہ کریو، ماں دے موضوع تے گل پیا کرنے، مدینہ پاک دا شہر ایک مائی دا وصال ہو گیا، کملی والے نے کیا بی بیو غسل دے وہ کفن پہناؤ، کفن دے نال نال مانو میں محمد دی قمیض بھی پوا دے ویو، کملی والے نے قمیض دیتی یا قمیض دا کچھ ٹکڑا کریم آقا نے آپ جنازہ پڑھایا، جنت البقیہ قبرستان وچ لے کے آئے، کملی والے آقا نے کیا غلاموں ٹھہر جاؤ، مانو قبر وچ لٹان تو پہلا ایدی قبر وچ میں آپ لیٹاں گا، رحمت دو عالم قبر وچ لیٹے تکو کون پتر ماں دی قبر وچ اتر دے، خیال کریو میرے ویرو، توجہ کریو، اللہ اکبر سبحان اللہ، ای وجہ قریب والے دا زیادہ حق ہے، پتر نو چاہی دے پیو نو قبر وچ اتارے، پتر نو چاہی دے ماں نو قبر وچ اتارے، بھائی نو چاہی دے کہ بہن نو قبر وچ اتارے، غسل دا بھی حکم ہے، اگر باپ مر گیا پتران دا کم ہے غسل دیو، ماں مر گئی ہے دھیاں دا کم ہے غسل دیو، دوجے نو دعوت نہ دیو، ہاں اگر پتہ نہیں کسے سیانے کول پوچھ لو مگر آپ دیو، کیوں شریعت کہن دیئے، اس وجہ تو کہن دیئے، ہو سکتے ہیں مرن والے وچ کوئی عیب ہوئے، اگر بیگانہ غسل دے گا بعد لوگاں گے توڑے عیب بیان کرے گا، خبردار آپ دیویو اگر کوئی عیب بھی ہوئے گا تے اپنا عیب بار نہیں کٹے گا پوشیدہ رکھے گا،
قربان جاواں میرے کملی والے آقا قبر وچ اترے حضور نے کیا غلاموں قبر اور کشادہ کرو کملی والے پھر اترے فرمایا اور کشادہ کرو تیجی واری پھر اترے فرمایا کشادہ کرو نبی پاک نے آپ ماں نو چکے قبر وچ اتاریا اللہ اکبر پڑیاں دے کے مٹی پائی دعا کی تھی سرکار چلے غلامہ نے کیا آقا مرن والی تے بڑا احسان کیتا جے کملی والے آ قمیض دا ٹکڑا بھی دتا جے قبر وچ بھی اتری ہو آقا جنازہ بھی پڑھایا جے میرے نبی نے فرمایا غلاموں سنو میں مرن والی تے احسان نہیں کیتا میں تے دے احساناں دا بدلہ پیا دیندا سا حضور نے فرمایا غلاموں جان دیو مرن والی کون ہے اے عبد المطلب دی نوح ہے ابو طالب دی بیوی ہے مولا علی پاک دی اماں پاک ہے رشتے وچ میری چاچی لگ دی ہے ادا نا حضرت فاطمہ بنت اسد رضی اللہ تعالی آوے نبی پاک نے فرمایا لوگو جدوں میں مکی وچ اعلان نبوت کیتا لوگوں نے مینوں جادوگر دیوانہ کیا طائف والیاں نے وٹے مارے مینوں برا بھلا آکھیا میں دنیا دا ستایا ہوئے رسول جدو گھر مڑ کے آندا سا میری اپنی ماں نہیں سی میرا بابا نہیں سی میرا دادا نہیں سی مینوں حوصلے دی ضرورت سی اے میری چاچی فاطمہ بنت اسد مینوں گود وچ لے کے کہندی سی او میریا سونیا غم نہ کر ساری دنیا تیری مخالف ہو جائے پر میں فاطمہ بنت اسد تیرے نال نبی پاک فرماندے نے ہے میری چاچی پر انہیں پیار مینوں ماما ورگا دیتا ہے او غلاموں میں دسنا چاہنے ماں بھاویں نہ ہوئے چاچی کیوں نہ ہوئے پر پیار ماما ورگا دیوے او دا بھی تو آڈے تے حق بندے لوگوں میں فاطمہ تے احسان نہیں کیتا بلکہ دے احسانہ دا بدلہ پیا دیندہ سا میرے ویرو توجہ کریو میں تائیں عرض پیا کرنا ماں کہ ماں جیا گھر چھاویں بوٹا تے کدرے نظر نہ آوے ماں دیا پیرا اے تھل جنتی رب نبی فرماوے باپ مرے سر ننگا ہوئے تے بھائی مرن کن خالی اے ماما باجی محمدی بخیشا تے کون کرے رکھوالی باپ مرے یتیم لوگ آخدے نے ماں مر جائے لوگ میٹر کہندے نے کیوں باپ مر جائے گھر وچ ماں سنبھال لیندی ہے جنہاں دیاں ماواں ٹر جان انہاں نو گھر بھی پناہ نہیں دیندا گرلیاں وچ رل کے جوان ہوندے نے میٹر کیا جاندا ہے تائیں پیا کہنا وا کہ ماواں باجی اے محمدی بخشا تے کون کرے رکھوالی پر دکھیے دی گل دکھیا جانے تے سکھیے نو کی خبیراں اے ماں پیو جنا دے اے موت نے مارے او تک تک رون دے نے کبھی